جڑا بندہ سوال کرن آیا سی او دی نیت اے نیت لے کے پوچھدا پیا ہے کہ مینوں تواڈے نال پیار ہے صدیق اکبر دے نال پیار نہیں لیکن حضرت زین العابدین نے اگوے فرما کے دسیا ہے پوچھنا لیا ساڈا ووٹ بھی ہوئی ہے جدے سینے اندر صدیق دا پیار ہے فاروق دا پیار ہے عثمان دا پیار ہے لیکن میں نبی دے پتر دے جملے اگلے پڑھاں گا حضرت جناب زین العابدین نے جدو اینی گل آکھی ہے اگو بندہ بول کے آندا ہے اور تسی صدیق انہاں نو کہندے ہو حضرت زین العابدین آندے نے اوے تینوں تیری اماں روئے تینوں تیری اماں روئے اوے کنج دی گل پیا کرنا ہے حضرت زین العابدین آندے نے قد سماہ صدیق من ہوا خیر ملنے فرمایا سن لے انہاں نو صدیق کلا میں نہیں میریاں وڈیاں بھی آکھیا ہویا ہے انہاں نو صدیق کلا میں نہیں میرے وڈیاں بھی آکھیا ہویا ہے ہن سنیا جے حضرت امام حسین دے پتر دا فتوا اوے اج دے مفتی دا فتوا نہیں سیالکوٹ دے مفتی دا فتوا نہیں لاہور دے مفتی دا فتوا نہیں کراچی دے مفتی دا فتوا نہیں اے خون رسول نسل بطول حضرت زین العابدین دے جڑے اگلے جملے نے او سنیا ساری تقریر یاد روے یا نہ روے پر اے جملہ میرا یاد رکھنا لطف لینا دل دی تختی دا لے کے لے جانا حضرت زین العابدین اس بندے نو پتہ ہے کی آندے نے سن لے ساڈا ووٹ ہو نہیں جدے سینے اندر صدیق دا بغض ساڈا ووٹ ہو نہیں جدے سینے اندر فاروق دا بغض ساڈا ووٹ ہو نہیں جدے سینے اندر عثمان دا بغض اے آخری جملے سننا بڑی توجہ حضرت زین العابدین آندے نے اذهب فاحب ابا بکر و عمر حضرت زین العابدین آندے نے اوے سوال کرنا لیا اوے جا چلا جا اپنے دل صدیق دی بھی محبت بسا لے حضرت فاروق دی بھی محبت بسا لے اوے قیامت والے دن تو جتھے پھسے گا شرط وے تیرے دل اندر ابو بکر دا بھی پیار ہوئے گا حضرت عثمان دا بھی پیار ہوئے گا حضرت عمر دا پیار ہوئے گا فرمایا قیامت والے دن جتھے پھس جائے گا رب جانے یا زین العابدین جانے فرمایا پھر میرا کام ہے تینوں نگانا لیکن شرط ہے تیرے سینے ابو بکر دا بھی پیار ہونا چاہیے فاروق اعظم دا بھی پیار ہونا چاہیے تائی تے میں آنا بن یا نبی دے احسان مانتا ہے زمانہ حسین کا احسان مانتا ہے زمانہ حسین کا پڑھ سکتے ہو تے رل کے پڑھ لو احسان مانتا ہے زمانہ حسین کا اللہ وجدان سون سجدہ والیاں نو لمبیاں زندگیاں عطا فرمائے اللہ انہاں دے کاروبار اندر برکت دے جویں ساؤنڈ پیا چلدا تسی بھی پڑھو تے ساریاں دی حاضری ہو جائے احسان مانتا ہے زمانہ حسین کا احسان مانتا ہے
زمانہ حسین کا حور و ملک نے گایا ترانہ حسین کا حور و ملک نے گایا ترانہ حسین کا جس کے قصیدے آئے تطہیر نے پڑھے جس کے قصیدے آئے تطہیر نے پڑھے انہیں سارے پڑھن گے ایسا بنایا رب نے گھرانہ حسین کا ایسا بنایا رب نے گھرانہ حسین کا چیخا ہے جس کی ضرب سے ہر دور کا یزید چیخا ہے جس کی ضرب سے ہر دور کا یزید ایسا بنایا رب نے نشانہ حسین کا ایسا بنایا رب نے نشانہ حسین کا اور چونکہ سارے سنی بیٹھے ہیں اور ڈاکٹر جلالی صاحب کی لکھ دے رہے سننی ہو اس لیے ہو میں شبیر پہ فدا سننی ہو اس لیے ہو شبیر پہ فدا پایا ہے عشق میں نے یگانہ حسین کا آصف بقائے دین ہے کربل کی داستان آصف بقائے دین ہے کربل کی داستان یہ فیض بٹ رہا ہے روزانہ اللہ رب العزت کی حمد و ثنا نبی اکرم نور مجسم شافی روز جزا امام الانبیاء حضور احمد مجتبی سردار مکہ المکرمہ والی مدینہ المنورہ بے کسوں کے کس بے بسوں کے بس بے سہاروں کے سہارا بے چاروں کے چارہ سبھی اسرات دلہا میرے اور تواڈے کریم آقا حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے حضور ہدیہ درود و سلام دا نظرانہ عقیدت پیش کرن تو بعد نہایت واجب الاحترام قابل احترام عزیزہ نزی وقار آج دی 10 روزہ محفل پاک دے اندر میں گناہگار بندہ تواڈے نیک لوگاں دی زیارت کرن واسطے حاضر ہویا دعا ہے کہ اللہ کریم ساڈا ایتھے مل بیٹھنا اپنی بلند بارگاہ اندر قبول فرمائے اور ساڈے بزرگاں نے ہر سال دی طرح اس سال بھی بڑی محبت دے نال حکم ارشاد فرمایا اور میں بزرگاں دے حکم تے تواڈے نیک لوگاں دی زیارت کرن واسطے حاضر ہویا دعا ہے کہ اللہ کریم ساڈا ایتھے بیٹھنا اپنی بلند بارگاہ اندر قبول فرمائے اللہ عمل دی توفیق عطا فرمائے چند گلاں
عرض کر کے گفتگو نو ختم کرانگا۔ اللہ حق بیان کرن دی توفیق عطا فرمائے۔ حاجی صاحب نے بڑی محبت نہ حکم دیتا، حضرت علامہ مولانا قاری راحت صاحب نے بڑی محبت نہ حکم دیتا۔ اللہ کریم ساڈا ایتھے جمع ہونا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ میں جیڑی خطبے دے اندر آیت کریمہ پڑھی، اسی الحمدللہ سنیاں، آکو الحمدللہ، اسی الحمدللہ اہل سنتاں، ساڈا عقیدہ ساڈا نظریہ اے وے کہ اساں جنوں بھی منیا نہ او دا مال ویکھیا نہ او دی دولت ویکھیے نہ او دی جائیداد ویکھیے، اساں جنوں بھی منیا وجہ صرف ایک کہ انہاں دی نسبت مدینے والے مصطفیٰ نال ہے۔ اساں حضرت صدیق اکبر نو منیا تے وجہ ایک ہے، حضرت فاروق اعظم نو منیا تے وجہ ایک ہے، حضرت عثمان غنی نو منیا تے وجہ ایک ہے، پیر علی نو منیا تے وجہ ایک ہے۔ اساں جیڑی بھی ہستی نو منیا وجہ ہور کوئی نہیں، وجہ صرف ہے اساں جنوں بھی منیا انہاں دی نسبت مدینے والے مصطفیٰ نال ہے، اور اساں جنوں بھی منیا صرف حضور دی وجہ تو منیا سرکار دی وجہ تو منیا۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنا لیو۔ میرے آقا نے فرمایا میں جنہ کو رشتے لے نے تے جنہ کو رشتے دیتے نے اپنی مرضی نال نہیں، جنہ کو رشتے لے نے جنہ کو رشتے دیتے نے اپنی مرضی نال نہیں، رب دی مرضی نال۔ صدیق اکبر دی بیٹی دا نکاح حضور نال ہوئے تے سرکارہ فرمایا اپنی مرضی نال نہیں، رب دی مرضی نال۔ حضرت فاروق اعظم دی بیٹی دے نال میرے آقا دا نکاح ہویا تے حضور فرماندے نے اپنی مرضی نال نہیں، رب دی مرضی دے نال۔ حضرت عثمان غنی دے نکاح اندر یکے بعد دیگرے میرے نبی دیاں دو شہزادیاں دا نکاح ہویا، فرمایا اپنی مرضی نال نہیں، اللہ دی مرضی دے نال۔ مولا کائنات دے نکاح اندر حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ حضرت فاطمہ زہرا سلام اللہ علیہا آئیاں، فرمایا زہرا دا رشتہ علی نو دیتا اپنی مرضی نال نہیں، رب دی مرضی دے نال۔ حضرت امیر معاویہ دی بہن ہوئے، حضرت ابو سفیان دی بیٹی ہوئے، نہ حضرت ام حبیبہ ہوئے، نکاح میرے نبی نال ہوئے، فرمایا اپنی مرضی نال نہیں، میں رب دی مرضی دے نال فرمایا ہے۔ وہ گل سمجھ آئی نہیں؟ اے عقیدہ اہل سنت، سبحان اللہ۔ ہن میں جیڑی آیت کریمہ خطبے دے اندر پڑھی چند جملے عرض کرنا چاہ رہے ہیں۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم مکہ شریف تو ہجرت فرمائی، حضور مدینے آگئے۔ آج کوئی سادیاں گلاں جی سمجھاں گے انشاءاللہ۔ حضور ہجرت فرمائی، سرکار مدینے آگئے۔ ایک ٹائم ایسا آیا میرے آقا نے خواب دیکھیا کہ اسی عمرہ پہ کرنے ہیں۔ میرے آقا نے سارے صحابہ نو جمع فرمایا، فرمایا صحابہ جی آقا، فرمایا عمرہ کرنا چلیے۔ صحابہ نے عرض کی تھی آقا جی میں تو آڈا حکم ہے۔ میرے کریم آقا علیہ السلام 1400 صحابہ نو نال لیا، 1400 صحابہ نو حضور نال لے کے میرے آقا مکہ شریف تو باہر 9 میل دور حدیبیہ دا مقام، حضور اوتھے پہنچے،
تے کافراں نے رستہ روک چھڑیا. ہن آکھیا جی اسی تانوں عمرہ کرن نہیں دینا، اسی تانوں مکے داخل ہون نہیں دینا، عمرہ کرن نہیں دینا. کعبہ رب دا گھر، لیکن قبضہ کنہاں دا سی؟ بولو، کافراں دا. ایتھوں پتہ ہے چلیا کہ گھر رب دا ہوئے تے کدے کدے اوتھے قبضہ انہاں دا بھی ہو جاندا ہے جڑے رب نو بھی پسند نہیں. اللہ کرے میرا جملہ سمجھو، قبضہ انہاں دا بھی ہو جاندا ہے جڑے رب نو بھی پسند، جڑے رب نو بھی پسند نہیں. ایک بندہ ٹوریا، دوجا بندہ ٹوریا، انہوں نے آکھیا جی نہیں اسی عمرہ کرن ہی نہیں دینا. میرے آقا نے اپنا نمائندہ بنا کے حضرت عثمان غنی نو بھیجیا. حضرت عثمان غنی نو بھیجیا. آپ مکہ شریف گئے، مکہ آلیاں نو جا کے آکھیا، مکے دے کافراں نو سرداراں نو کٹھا کیتا، کٹھیاں کر کے حضرت عثمان غنی آندے نے ساڑھے آقا حدیبیہ دے مقام تے تشریف فرمانے. دسو عمرہ کرن دینا جے کہ نہیں دینا؟ اسی لڑن آسے نہیں آئے، اسی لڑائی لین آسے نہیں آئے، پر ساڑھے آقا صرف ساڑھا مقصد ایک کے اسی عمرہ کرنا ہے. انہاں کیا عثمان اے کعبہ تسی طواف کر لو، او حجر اسود جے تسی بوسے لے لو. سبحان اللہ، سویرے 7 بجے فرمانی ہے. او صفا مروہ دیاں پہاڑیاں جے جا کے چکر لا لو، کعبہ تواڈے آسے چکر لا سکدے ہو، حجر اسود دے بوسے لے سکدے ہو، صفا مروہ دی پہاڑی دے چکر لا سکدے ہو. لیکن جے تسی آکھو تواڈے آقا نو اسی عمرہ کرن دئیے، اے ہو نہیں سکدا. تسی کرنا ہے تے کر لو، کعبہ تواڈے سامنے. لیکن حضرت عثمان غنی دا جملہ سننا دل کیتا سبحان اللہ. حضرت عثمان غنی آندے نے لوکو، اوے مکے دیو کافرو، تسی کی سمجھی آئے عثمان کعبے دا طواف کلیا کرے گا؟ نہیں، عثمان طواف ادو کرے گا جدو میرے نال کعبے دا کعبہ ہوئے گا. اسی کلیاں طواف تے نہیں نہ کرنا. ادھر حدیبیہ دے مقام تے سرکار دے سارے صحابہ عرض کرن سونے ہاں عثمان کنا مقدر حال ہے، مکے گیا ہے جا کے طواف کردا ہوئے گا، حجر اسود دا بوسہ لینا ہوئے گا، صفا مروہ دی پہاڑی دے چکر لاندا ہوئے گا. حضور نے فرمایا صحابہ ساڈا عثمان ساڈے بغیر طواف نہیں کرے گا. حضور اینا جان ہے ساڈے بغیر طواف نہیں کرے گا. میرے نبی جان دے سن میرے عثمان انہاں ساڑھے بغیر طواف نہیں کرنا، ساڑھے بغیر طواف ساڑھا عثمان نہیں کرے گا. میرے آقا نے انہا یقین تے ایسی نا جی، انہا یقین تے ایسی نا. آج تمہاں سیٹا تو دیکھا اجاڑا نہ لیا نو کی پتا ہوئے میرے پیر عثمان دی شان کی ہے جیڑا چھال مارے تے ادھر چھال مارے تے ادھر، انہوں کی پتا ہوئے نبی دے صحابہ دی شان کی ہے، نبی دے صحابہ دی عظمت کی ہے. آج میں دسنا بھی صرف ہے وے نبی دے صحابہ دی شان کی ہے، پھر نبی دی آل نے اصحاب دا ذکر کے نہیں کیتا ہے. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنا لیو. حضرت عثمان غنی نو مکی آلے آکھیا طواف تسی کرنا، آکھیا جی نہیں کرنا. حجر اسود دا بوسہ لینا، آکھیا جی نہیں لینا. صفا مروہ دی پہاڑی دے چکر لانے، آکھیا جی نہیں لانے. عثمان وجہ کی ہے، آکھیا وجہ اے میں کہ ساڑھے آقا نالو بن گئے تے اسی کعبے دا طواف کرانگے، اسی این طواف ہی نہیں کرنا. ادھر حضرت عثمان غنی مکے اندر نے افواہ پھیلی، افواہ پھیل دی ہوئی، حدیبیہ دے مقام تک پہنچی کہ حضرت عثمان غنی نو شہید کر دیتا گیا ہے. میرے آقا نے اپنے سارے صحابہ نو فرمایا، مایا صحابہ جی آقا، فرمایا تو اڈے کل بیعت لینی ہے. کی لینی ہے؟ کی بیعت لینی ہے. حضور کا دی بیعت؟ بیعت تے پہلے بھی ہو گئی ہے. فرمایا نہیں بیعت لینی ہے. میرے آقا دی بارگاہ دی اندر صحابہ نے عرض کی تھی آقا کا دی بیعت لینا چاہ رہے ہو؟
میرے آقا نے فرمایا اساں سنیا ہے ساڈے عثمان نو انہاں نے شہید کیتا ہے، اساں عثمان دے دشمناں نو چھڈنا نہیں، اس گل سے بیعت لینی ہے۔ عثمان دے دشمناں نو چھوڑنا، عثمان غنی دے دشمناں نو چھوڑنا، اس گل سے بیعت لینی ہے۔ حضور نے اپنا ہاتھ مبارک اگے کیتا، بیعت لینی ہے۔ حضور بیعت پہلے بھی ہو گئی، فرمایا نہیں عثمان دے دشمناں لڑنا ہے، بیعت اس گل تے لینی ہے۔ سب تو پہلے جن ہاتھ رکھیا ہے اس ہستی دا نام مولا کائنات ہے، جنہاں سب تو پہلے ہاتھ رکھیا وہ ہستی دا نام مولا کائنات ہے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنا لیو، حضرت صدیق اکبر اوتھے موجود، حضرت فاروق اعظم اوتھے موجود، حضرت مولا کائنات اوتھے موجود، 1400 صحابہ نے نبی کریم دے ہاتھ تے بیعت کی تھی۔ اے جدو سارے نے بیعت کی تھی نا، رب نے فرمایا جبریل جی رب جلیل فرمایا جاؤ یار علیہ سلام بھی لے جاؤ تے پیغام بھی لے جاؤ، جاؤ یار سلام نہیں لے جاؤ تے پیغام نہیں لے جاؤ۔ ہن جبریل امین پیغام لے کے آئے، پیغام کی ہے سبحان اللہ فرماؤ قرآن پڑھیے۔ چلو میں دعا کرنا جڑا سبحان اللہ اچھی آنکھیں رات جا کے سوئیں میرے پیر علی دی زیارت ہو جائے۔ چلو پھر دعا دینا جڑا اور اچھی سبحان اللہ آنکھیں رات جا کے سوئیں تو میرے پیر ابو بکر دی زیارت ہو جائے۔ چلو بڑی دعا دینا جڑا اور اچھی سبحان اللہ آنکھیں رات جا کے سوئیں مدینے والے مصطفیٰ دی زیارت ہو جائے۔ آؤ مسلمان بھائیوں ذرا سماعت فرما دے جانا، حدیبیہ دا مقام ہے، میرے نبی نے اپنے صحابہ کو بیعت لئی ہے۔ ایک عملی والیا سونیا محبوبہ بیعت ساں پہلے بھی کیتی ہے، فرمایا صحابہ آج بیعت اس گل تے لئی جانی ہے، سانو پتہ چلیا ہے عثمان غنی نے حضرت عثمان غنی نو شہید کر دیتا گیا ہے، اساں حضرت عثمان دے دشمناں نو چھوڑنا کوئی نہیں، اساں بیعت لینی ہے۔ ہن جدو میرے آقا نے ہاتھ اپنا اگے کیتا ہے، سب تو پہلے ہاتھ مولا علی نے رکھیا ہے، حضرت صدیق اکبر بھی موجود نے، مولا کائنات بھی موجود نے، حضرت فاروق اعظم بھی موجود نے، سارے صحابہ موجود نے، 1400 صحابہ اوتھے موجود نے۔ میرے آقا دے ہاتھ تے بیعت کر دینے پہ بیعت اس گل تے ہو رہی ہے، اساں عثمان دے دشمناں نو چھوڑنا نہیں ہے۔ جدوں بیعت ہوئی ہے رب کائنات نے فرمایا جبریل جی رب جلیل حکم ہوئے، فرمایا جاؤ میرے یار دی بارگاہ نالے سلام لے جاؤ، نالے پیغام لے جاؤ، نالے سلام لے جاؤ، نالے پیغام لے جاؤ۔ اے مولا پیغام کی ہے، فرمایا میرے یار دی بارگاہ دے اندر جا کے آکھو اے سونیاں جنہاں تواڈے ہاتھ تے بیعت کیتی ہے، رب فرما رہا ہے لقد رضی اللہ عن المؤمنین۔ سونیا میرے محبوب نے جناب اعلیٰ اوے جبریل میرے یار نو جا کے کہہ دو اے سونیا جنہ تیرے ہاتھ تے بیعت کیتی ہے رب انہاں تے راضی ہے، رب انہاں تے راضی ہے جنہ تیرے ہاتھ تے بیعت کیتی ہے۔ ہن میرے نبی دے ہاتھ تے اب حضرت ابو بکر بھی بیعت کیتی ہے، حضرت عمر فاروق بھی بیعت کیتی ہے، مولا علی بھی بیعت کیتی ہے، 1400 صحابہ نے بیعت کیتی ہے۔ رب فرما رہا سونیا رب اینا تے راضی ہے، رب اینا تے راضی ہے۔ میں آکھیا ویکھ لے جنہ تے رب راضی ہے آج دا پنگی چڑسی نامی ہوئے تے خیر ہے، جنہ تے رب راضی ہے۔ رب فرمایا لقد رضی اللہ عن المؤمنین۔
سونیا اے جنہ تیرے ہاتھ دے بیعت کیتی ہے رب انہاں تے راضی ہے بھی سارے دے سارے مومن لیکن اگلے جملے سننا فرمایا کی ہے سونیا اے مولا تو کنہ تے راضی ہیں تے کیڑے سارے دے سارے مومن ذرا قرآن دے اگلے جملے سننا رب نے فرمایا میں کنہ تے راضی ہاں تے کیڑے ایمان آلے نے فرمایا اِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فرمایا سونیا رب انہاں تے راضی ہے جنہ درخت تھلے تیرے ہاتھ تے بیعت کیتی ہے رب اونا تے راضی ہے جنہ درخت سائے تھلے تیرے ہاتھ تے بیعت کیتی ہے اور ذرا اگلے جملے سننا قرآن کی فرما رہا ہے اے سونیا فَعَلِمَ فِي قُلُوبِهِمْ اے سونیا میں اینا دے دل بھی ویکھے نے اینا دے دل ستھرے نے اینا دے دل پاک نے اینا دے دل ٹھیک نے بینا دے دل پیا ویندا ہے میں آکھیا ویکھ لے جنہ دے دل اندر رب نو کوئی میل نظر نہیں آئی آج پنگی آندا ہے انہاں دے دل اندر معاذ اللہ میل آج چرساں پین والا کہندا ہے انہاں دے بارے طرح طرح دیاں گلاں کردا ہے میں آکھیا ویکھ لے آج کسے نو مومن میں آکھاں کسے نو قادری صاحب آکھنا کسے نو مومن حاجی صاحب آکھنا کسے نو مومن علامہ صاحب آکھا کسے نو مومن حاجی صاحب آکھا کسے نو مومن نقشبندی صاحب آکھا اور پتہ نہیں کیڑا بولے کیڑا چپ رہ جائے اوے سجنا پھر انہاں دی کی شان ہے جنہاں نو مومن اللہ دا قرآن پہ آیا خدا ہے پھر میں کیوں نہ آکھا بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے یاراں دا جے پڑھ سکدے ہو تے پڑھ لو اے خوئی آکھو بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے اسی چونکہ محبت آلے ہیں پیار آلے ہیں جی تے کی گل لے علاقے دا سمجھ کے نہیں پہ پڑھ دے جی اس وجہ تو نہیں پڑھ رہے جنہیں نبی دے یاران دا نہ لینے ہاتھیں جو کھڑا کرے نا میں کیمرے والے بھائی اگے بھی گزارش کراں ذرا سارے دے ہاتھ کیچ کرے آ جائیں انج لہرا کے آکھو بن یار نبی دے یارا دا بن یار نبی دے یارا دا بن یار نبی دے یارا دا بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے یاراں دا ہے فیصلہ پنجاں تے باراں دا ہے فیصلہ پنجاں تے باراں دا اے فیصلہ پنجاں تے باراں دا بن یار نبی دے یاراں دا یہ شک ہو سی تے چل مدینے یہ شک ہو سی تے چل مدینے جاوے خلے چھوڑ مزاراں دا جاوے خلے چھوڑ مزاراں دا بن یار نبی دے جنہ تے ایمانداری نہ دسنا جی جنہ تے رب راضی ہے
جنہ تے رب راضی ہے آج دا کوئی چرس پینے والا راضی نام ہی ہوئے ہونا تے کیڑی گل ہے جی کوئی فرق پے گا انہاں دی شان اندر انہاں دی عزت اندر جی کوئی فرق پہ سکتا ہے ہن اگلے جملے سننا بیعت کی تھی حضور دے ہاتھ تے رب نے آکھیا مومن نے کسے نو میں مومن آکھاں ہو سکتا ہے مردیاں کتے مرتد ہو جائے کسے نو ایسا مومن آکھن ہو سکتا ہے آخری وقت پھر جائے پر ایمانداری نہ دسنا جنہوں نے مومن رب آکھے جنہوں نے مومن رب آکھے پھر انہاں دی شان کی ہے جی ہن میرے نبی دے ہاتھ جدو بیعت کیتی ہے ذرا سماعت فرمان دے جانا مسلمان بھائیو رب کائنات نے فرمایا سونیا کنہ تیرے ہاتھ بیعت کیتی ہے ان الذین یبایعونک انما یبایعون اللہ فرمایا سونیا جنہ تیرے ہاتھ تے بیعت کیتی ہے انہاں تیرے ہاتھ تے نہیں انہاں میرے ہاتھ تے بیعت کیتی ہے جنہ تیرے ہاتھ تے بیعت کیتی ہے انہاں تیرے ہاتھ تے بیعت نہیں انہاں میرے ہاتھ تے بیعت کیتی ہے ہن ذرا اگلے جملے سننا میری سرکار نے فرمایا صحابہ تواڈے کولوں بیعت لے لئی رب تواڈے تے راضی ہے تسی ہے بھی سارے سارے مومنوں ان ذرا اگلا جملہ سنیا جے میری سرکار نے فرمایا صحابہ اے میرا ہاتھ اے میرے عثمان دا ہاتھ عثمان دا ہاتھ بیعت دی لئی جاندی ہے جڑا زندہ ہوئے ہن میرے نبی غیب دی خبر دے رہے نے فرمایا صحابہ او ساڈا عثمان تے حیات ہے اے جناب الافواہ پھیلی سی نا لیکن تساں بیعت کیتی ہے رب تواڈے تے راضی ہے رب تواڈے تے راضی ہے تسی سارے دے سارے مومنوں فرمایا صحابہ اے ساڈا ہاتھ ہے اے ساڈے عثمان دا ہاتھ ہے اوے سجنا نبی پاک اپنے ہاتھ نو کہہ رہے نے عثمان دا ہاتھ ہے پھر کی شان نبی دیاں یاراں دی کی مقام نبی دیاں یاراں دا پھر کہنا پینا بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے یاراں دا آج کسے نے حضرت پیر زین العابدین شاہ صاحب آپ دے ہاتھ تے بیعت کیتی ہوئے گی کسے نے حضرت پیر ضیاء الحسنین شاہ صاحب آپ دے ہاتھ تے بیعت کیتی ہوئے گی اوے سجنا کسے نے بیعت حضرت بابا جی میر طیب علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ دے ہاتھ تے بیعت کیتی ہوئے گی کسے نے حضرت پیر شہریار صاحب دے ہاتھ تے بیعت کیتی ہوئے گی او سجنا کسے نے آلہ حضرت گنجے کرم دے ہاتھ دے بیعت کیتی ہوئے گی کسے نے حضور داتا صاحب دے ہاتھ دے بیعت کیتی ہوئے گی کسے نے پیر مہر علی دے ہاتھ دے بیعت کیتی ہوئے گی کسے نے پیر جماعت علی دے ہاتھ دے بیعت کیتی ہوئے گی کسے نے حضرت حضور غوث آدم دے ہاتھ دے بیعت کیتی ہوئے گی اور ذرا جملہ سننا دل کیتا سبحان اللہ او کنیا شانہ والے نے جنہ اللہ دے حبیب دے ہاتھ دے بیعت کیتی ہے او کنیا شانہ والے نے پھر اینج بعد اٹھا کے للکار کے آکھنائے بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے یاراں ہلے بھی دو چار بندے ایسے نے جنہاں نے اپنے ہاتھ تھلے رکھے نے او میں کیڑے تواڈے گوڈے نال لے کے ٹر جانا ہے اینج گوڈیاں تو ہاتھ لا کے اینج بازو کھڑا کر کے سینے دا زور لا کے آکھو بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے یاراں دا اے
فیصلہ پنجاں تے باراں دا، اے فیصلہ پنجاں تے باراں دا، بن یار نبی دے۔ ہن میں ذرا تہاڈی آواز سننا چاہ رہا، بن یار میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنا لیو۔ ہن ذرا اگلے جملے سننا، نبی پاک دا کلمہ جننے بھی پڑھیا، جننے بھی پڑھیا، ساڈا یقین ایمان کی ہے وہ جنتی ہے جی۔ کون کتھے جائے گا؟ جنت۔ جیڑا بھی نبی پاک دا کلمہ پڑھیا جنت۔ انجی گل ہے، جیڑا نبی دا غلام ہو گیا بولو کتھے؟ جنت۔ کتھے؟ جنت۔ ایمانداری دے نال دسنا، جن نے کلمہ حضور دا پڑھیا ہوئے گا وہ جنتی ہے، تے جن نے 2 وری حضور کو جنت آپ پہ خریدی ہے۔ پھر اونا دی کی شان ہے، اونا دا کی مقام ہے، اونا دا کی مرتبہ ہے۔ سبحان اللہ فرماؤ تے اگلے جملے پڑھئے۔ ساڑھی گال ہوئے تے نہ منو، ساڑھی گال دی کوئی حیثیت نہیں، پر جی گال ہوئے پیر علی دی، جی گال ہوئے پیر علی دی، حدیث نہ دکھاما تے میں مجرم، جامع ترمذی دی حدیث نہ ہوئے تے میں مجرم۔ حدیث میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم ابن ماجہ دی حدیث موجود ہے، ایک ہوئی شان ابو بکر صدیق، شان حضرت عمر، بازبان مولا علی۔ سبحان اللہ فرماؤ نہ پھر۔ لیکن ایک ہاتھ جوڑ کے گزارش ہے، او سجنا کدے محفل کرائیں تو جیڑا بندہ صدے کم از کم دے الویخ لیا کر بندہ اپنے کی دے اللہ ہے بھی ہے کہ نہیں؟ ہاتھ جوڑ کے گزارش ہے جی، اے ویخ لیا کر کہ اپنے کی دے اللہ بھی ہے کہ نہیں؟ آج کئی ڈاکو آلے سننا چوڑ گئے جے، ساڑھیاں سٹیجاں تے آکے لوٹ کے کھا گئے سنیاں نو، لیکن عقیدہ دوجیاں اللہ بیان کر دے جے پہ۔ ذرا غور کر لینا کدے بھی بندہ عقیدے اللہ ہے کہ نہیں ہے؟ وہ ساڑھا ہے کہ نہیں ہے؟ جی براؤ مسلمان بھائیوں ذرا سماعت فرمان دے جانا، حدیث پاک سننا، جامع ترمذی دی حدیث پاک ہے، ابن ماجہ دی حدیث ہے، میرے پیر علی اس حدیث پاک نو روایت فرمان دینے پہ۔ حدیث پاک نو روایت فرمان علی ہستی کون ہے جنہاں دے بارے میرے نبی نے فرمایا، او صحابہ میں علم دا شہراں علیو دا دروازہ ہے۔ اس حدیث پاک نو روایت فرمان علی ہستی جنہاں دے بارے میرے آقا نے فرمایا صحابہ جدا جدا میں مولا اودا علی مولا، لیکن حدیث سننا عن علی عن النبی صلی اللہ علیہ وآلہ وسلم قال ابو بکر و عمر سید قول اہل الجنہ من الاولین والآخرین۔ حضرت پیر علی حدیث پاک میں روایت فرمان دینے، میری سرکار نے فرمایا علی میرا ابو بکر میرا عمر جنتی بوڑے آنے سردار نے، میرا ابو بکر میرا عمر جنتی بوڑے آنے سردار نے۔ اگلے جملے سننا، فرمایا من النبی من الاولین والآخرین، فرمایا میرا ابو بکر میرا عمر جنتی بوڑیاں دے سردار نے، اینا تو پہلے جڑے گزر چکے نے اے اونا دے بھی سردار نے، اینا تو بعد جڑے آن گئے اے اونا دے بھی سردار آن گئے۔ ما خلق
النبیین والمرسلین لا تخبرہما یا علی یا علی، فرمایا علی صدیق اکبر حضرت عمر جنتی بوڑیاں دے سردار نے جڑے پہلے گزر چکے نے انہاں دے بھی سردار، جڑے بعد وچوں آن گے انہاں دے بھی سردار، سوائے نبیاں دے سوائے مرسلین دے، لیکن یا علی تساں انہاں نو خبر نہیں دینی، پر گل اے ہوئی ہے ابو بکر و عمر جنتی بوڑیاں دے سردار نے، جنتی بوڑیاں دے سردار نے سنی منانا لے کہ میرے نبی فرماوے ان الحسن والحسین سید الشباب اہل الجنہ، او سنیو میرے نبی فرمایا ہے میرا حسن تے حسین جنتی نوجوانہ دے سردار نے، سنی پھر بھی ماندا ہے، سنی پھر بھی ذکر کر کے سینہ ٹھنڈا کردا ہے کہ میرے نبی آکھن ابو بکر و عمر جنتی بوڑیاں دے سردار نے، سنی پھر بھی من کے انہاں دا ذکر کر کے اپنا سینہ ٹھنڈا کر کے اے کوئی آندا ہے بان یار نبی دے یاراں دا بان یار نبی دے یاراں دا بان یار نبی دے یاراں دا، جیڑا بازو چوکے انہاں دا ذکر کرے میں دعا کرنا کسے دا بھی رب کسے دا انہوں مختاج نہ کرے، بان یار نبی دے یاراں دا بان یار نبی دے یاراں دا، اے فیصلہ پنجا تے باراں دا بان یار نبی دے۔ میں کیا ساڑی نہ من پیر علی دی من، سبحان اللہ اچھی ساڑی نہ من پیر علی دی تے من۔ میرے آقا نے فرمایا رب نے میرے آستے میرے صحابہ نو چنیا، پھر صحابہ وچوں خاص چوں نو چنیا، ابو بکر پاک، عمر پاک، عثمان پاک، علی پاک، دعا سیڈا تو دیکھا اجاڑا نالے انو کی پتا ہے پیر ابو بکر دی شان کی ہے، حضرت فاروق اعظم دی شان کی ہے، حضرت عثمان غنی دی شان کی ہے، سیر نہیں لانا سبحان اللہ فرمانی ہے، میرے پیر علی دی شان کی ہے، مایا خاص فرینہ چنیا میرے آستے چنیا کنے جی بولو رب نے چنیا کنے رب نے، جیڑا فرینہ نو نام نے مطلب ہے کہ رب دی چنی ہوئی چیز تے شک پیا کردا ہے جی، پھر رب دی چنی ہوئی چیز تے شک پیا کردا ہے نا، میں تسی یار بنائی ہے تے چنگے چنگے تو میرے نبی نے یار بنائے نے تو پھر بندہ شک کرے، میں کیا پھر ڈوب کے مر جا، جنہاں دا کلمہ پڑھنا انہاں دے یاراں تے شک بھی کرنا ہے، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنا لیو، صدیق اکبر دے کندیاں تے میرے نبی آؤں۔ اچھا چلو میں ایدی وضاحت کر دیا، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، رب نے فرمایا اہل بیت کو سن پاکی ندور کیتا ہے، اہل بیت پاک ہے کہ نہیں، نپاکی دور ہے کہ نہیں جی ہے نا، نپاکی دور نبی دے کار آلے پاک کنہ دی وجہ تھا، کار آلے پاک نے تو کنہ دی وجہ تھا، حضور دی وجہ تھا، کار آلے پاک نے تو کنہ دی وجہ تھا، مینو تو آنو حکم وے نپاکی دے نیڑے نہیں جانا، پر جدو واری آئی میرے نبی دے کار آلے آنگی نپاکی نو کم ہویا اینا دے نیڑے نہیں ہونا، مطلب کار آلے پاک حضور دی وجہ تھا، کار آلے پاک
حضور دی وجہ تو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنا لیو اینا دے نیڑے پاکی آ نہیں سکتی پاک چیز اینا دے نیڑے آئے گی نپاک چیز اینا تو دور رہے گی اینا دے نیڑے نہیں آئے گی اور ذرا جملہ سننا دل کیتا سبحان اللہ کہہ رہنا کہر آلے پاک نے حضور دی وجہ تو اینا دے نیڑے نپاکی نہیں آئے گی یہ میرا اعلان نہیں آئی دے چودری دا اعلان نہیں آئی دے ایم پی دا اعلان نہیں ایم این اے دا اعلان نہیں ملک دے وزیر اعظم دا اعلان نہیں اے اعلان رب دا ہے اینا دے نیڑے نپاکی نہیں آ سکتی پھر ایمانداری دے نال دسنا او جیڑے 1500 سال تو یار دے نال لیتے ہوئے نے پاک ہے تے لیتے نے نا او پاک ایسا ہی لٹائے ہاں گل دی سمجھ آئی کہ کوئی نہ اندر اگلے جملے سننا انہاں دی شان کی ہے انہاں دا مقام کی ہے سبحان اللہ ان ساری بانڈ ایتھے آ کے نکلنی ہے کہ انہاں دی شان کی ہے انہاں دا مقام کی ہے اگر کوئی بندہ پیر علی نہ پیار کرے تو دوسرے صحابہ نو چھڑے او پیر علی دا بھی محب نہیں بن سکتا او پیر علی دا بھی نوکر نہیں اے میں جناب والا حدیث پڑھ کے سنا دینا تو سا سبحان اللہ فرماؤنی ہے جیڑا جناب اللہ اپنے آپ نو سمجھدا ہے میں پیر علی دے نال بڑی محبت کرنا وا لیکن جناب اللہ حضرت صدیق اکبر دے بارے طرح طرح دیاں گلاں کرے حضرت فاروق اعظم دے بارے طرح طرح دیاں گلاں کرے حضرت عثمان غنی دے بارے طرح طرح دیاں گلاں کرے او میرے نبی دے صحابہ دے بارے طرح طرح دیاں گلاں کرے لیکن آ سننا مسلمان بھائیاں جملے سننا حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک انہوں روایت فرما دینے ذرا لطف لینے نا جملیاں دا حضرت ابن عباس آندے نے ایک دن اسی نبی پاک دی بارگاہ دے اندر بیٹھے ہوئے ہیں ساڑھے آقا نے لب کھولے سونے سونے بول بولے ساڑھے آقا نے لب کھولے تے سونے سونے بول بولے میرے نبی نے فرمایا ینادی منادی یوم القیامہ من تحت العرش حضور نے فرمایا قیامت دن ایک منادی ندا دے گا اللہ دے عرش دے سائے دے تھلے ایک منادی ندا دے گا ذرا جملے سنیا جا لطف لینا نا جملیاں دا میری سرکار نے فرمایا قیامت دن ہوئے گا نفسا نفسی دا عالم ہوئے گا او دو رب دے عرش دے سائے تھلے ایک منادی ندا دے گا تے ندا دے کے پتہ کی آکھے گا این اصحاب محمد نبی پاک دے صحابہ کتھے نے نبی پاک دے یار کتھے نے حضور نے فرمایا جدو منادی ندا دے گا اگل اگو کی ہوئے گا فیوتا بی ابی بکر و عمر و عثمان و علی جدو منادی ندا دے گا اوے اللہ دے حبیب دے صحابہ کتھے نے میرے نبی نے فرمایا ابو بکر بھی آ جان گے عمر بھی آ جان گے عثمان غنی بھی آ جان گے میرا ویر علی بھی آ جائے گا میرا ویر علی بھی آ جائے گا ذرا اگلے جملے سننا میری سرکار نے فرمایا صحابہ اے عربی متن دے نال حدیث میرے موبائل اندر بھی موجود ہے حضور نے فرمایا صحابہ جدو منادی ندا دے گا ابو بکر آ جان گے عمر آ جان گے عثمان آ جان گے میرا علی آ جائے گا ان کو منادی ندا دے کے کی آکھے گا فیقالو لی ابی بکر کف علی باب الجنہ کف علی باب الجنہ کف علی باب الجنہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنا لیو منادی ندا دے کے آکھے گا اے ابو بکر صدیق جی آج دروازے دے اگے کھڑیا ہو جاؤ جنت دے دروازے دے اگے کھڑے ہو جاؤ فادخل من شئت برحمت اللہ
فرمایا صدیق اکبر نو حکم ہوئے گا جنت دے دروازے دے اگے کھڑیا ہو جاؤ اللہ دی رحمت دے نام جنو چاہو جنت داخل کر دے جاؤ جنو چاہو پیچھے کر دے جاؤ میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھنا لیو اور ذرا اگلے جملے سنے آجے ایک قیامت نبی دے یاران دی شان ہوئے گی قیامت والے دن نبی دے یاران دا مقام ہوئے گا فرمایا صدیق اکبر نو جنت دے دروازے دے اگے کھڑا کر دیتا جائے گا اوے سنیاں میرا تیرا عقیدہ اخبار تو نہیں بنیا میرا تیرا عقیدہ یا رب دے قرآن آلہ یا مدینے آلہ دے فرمان آلہ حضرت جناب اعلیٰ صدیق اکبر نو حکم ہوئے گا جنت دروازے دے اگے کھڑیا ہو جاؤ ذرا اگلے جملے سننا میرے کریم آقا نے فرمایا ہوں جناب اعلیٰ او منادی ندا دے کے وَيُقَالُ لِعُمَرَ کِفْ عَلَى الْمِيزَانِ کِفْ عَلَى الْمِيزَانِ حضرت عمر فاروق نو حکم ہوئے گا یا عمر جی میزان عمل تے تسی کھڑیا ہو جاؤ فَسَقْ من شیطا فی رحمت اللہ میزان عمل تے فاروق اعظم جی تسی کھڑیا ہو جاؤ اللہ دی رحمت دے نال جدا چاہو تسی نام اعمال باری کر دے جاؤ جدا چاہو رب دے علم دے نال ہولا کر دے جاؤ اگر عربی متن پڑھا تے وقت کافی چاہیے ہے لیکن جلدی دے نال اگلے جملے سننا میری سرکار نے فرمایا ہر جدوں باری میرے عثمان دی آئے گی جدوں باری میرے زندو رہن دی آئے گی میرے نبی نے فرمایا میرے عثمان نو دو چادرہ پہنائیاں جان گیاں اللہ تیری دو چادرہ پہنائیاں جان گیاں زمین بنن تو پہلے آسمان بنن تو پہلے چن بنن تو پہلے تارے بنن تو پہلے ہر چیز تو پہلے رب نے وہ چیز چادرہ بنائیاں نے اللہ تیری بنائے نے جڑے قیامت لگا نبی عثمان نو پہنائیاں جان گیاں اے شان حضرت عثمان غنی دی ہوئے گی پر جدو باری آئی میرے پیر علی دی جدو باری آئی حسن دے بابا جان دی جدو باری آئی حسین دے بابا جان دی جدو باری آئی نبی دے ویر دی سنیاں دے پیر دی جدو باری آئی علی المرتضی شیر خدا دی میری سرکار نے فرمایا علی پاک نو ہاتھ دے وچ عصا پکڑا دیتا جائے گا ڈنڈا پکڑا دیتا جائے گا حوضے کو سر تے کھڑا کر دیتا جائے گا علی پاک نو حکم ہوئے گا یا علی جی جنو چاہو حوضے کو سر پین دے ہو جنو چاہو پیچھے کر دے جاؤ پر سنیاں حوضے کو سر دے علی جام انو پین دین گے جدے سینے اندر نبی دے سارے یاراں دا پیار ہوئے گا نبی دے یاراں دا پیار ہوئے گا پھر کہنا پہنے بن یار علی دے یاراں دا بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے علی پاک پانی پین نہیں دینا کنو جدے سینے اندر علی پاک دا تے پیار ہوئے گا پر دوسرے سے آبا دا پیار نہیں ہوئے گا تسی آکھو گے حضرت صاحب اپنے کولوں گل کر دینے پہ اسی اگلی حدیث پڑھ لینے ہیں سبحان اللہ علی پاک ڈنڈا دے کے او دیکھو سے تے پکڑا دیتا جائے گا ڈنڈا اسا آپ دے ہاتھ اندر جنہوں چاہو پین دے ہو جنہوں چاہو پیچھے کر دے جاؤ پیچھے کر دے جاؤ
سبحان اللہ سویرے فرماؤنی ہے لوگ کیا کھنگے نہیں ہیں جو ہی نہیں سکتا میں کیا سی پھر اگلی حدیث پڑھ لینے حدیث پاک نے روایت فرمان والی ہستی حضرت عثمان غنی دیے حضرت عثمان غنی آمدے نے میرے نبی نے لب کھولے سونے سونے بول بولے سونے نبی دے یاران دی شان کی ہے نبی دے یاران دا مقام کی ہے اوے سجنا اے میں نہیں پیا جاندا اے مدینے دا تاجدار پیا فرماوندا ہے میرے نبی نے فرمایا ذرا جملے سننا لطف لینا انہاں جملیاں دا حضور نے فرمایا قال علی خودی اربعۃ ارکان فرمایا حوض کوثر دے 4 ارکان نے 4 کونے نے حوض کوثر دے 4 کونے نے حوض کوثر دے 4 ارکان او سنیا ذرا جملے سننا یہ جملے ضائع نہ کرنا حضور نے فرمایا حوض کوثر دے 4 کونے 4 کونے الاول بیاد ابی بکر الصدیق فرمایا ایک کونا میرے صدیق دے ہاتھ وچ ہوئے گا ایک کونا میرے صدیق دے ہاتھ وچ ہوئے گا وسانی بیاد عمر فرمایا دوسرا کونا میرے عمر دے ہاتھ وچ ہوئے گا والثالثو بیادی عثمان فرمایا تیسرا کونا میرے عثمان دے ہاتھ وچ ہوئے گا میرے نبی نے فرمایا والرابع بیادی علی ابن ابی طالب فرمایا چوتھا کونا میرے یار علی دے ہاتھ وچ ہوئے گا حوض کوثر دے 4 کنارے 4 کونے پہلا کونا صدیق دے ہاتھ اندر دوسرا کونا فاروق دے ہاتھ اندر تیسرا کونا میرے عثمان دے ہاتھ اندر چوتھا کونا میرے علی دے ہاتھ اندر لیکن حدیث اگلے جملے سننا دل دی تختی تے لکھ کے لے جانا ہے جملے میری سرکار نے فرمایا فمن کان محبا لابی بکر مبغضا لعمر لا یسقیہ ابو بکر فرمایا صحابہ او حوض کوثر تے اگر کوئی ایسا بندہ آئے گا جدے دل اندر میرے صدیق دا پیار ہوئے گا لیکن او دے دل اندر میرے فاروق دا بغض ہوئے گا میرے عمر دا بغض ہوئے گا فرمایا لا یسقیہ ابو بکر انہوں پانی پینی کوئی نہیں دینا کیونکہ او دے سینے اس حضرت عمر دا بغض او دے سینے حضرت فاروق اعظم دا بغض حضرت صدیق انہوں پانی پین نہیں دین گے صدیق اکبر انہوں پانی پین دین گے جدے سینے اندر عمر فاروق دا پیار ہوئے گا حضرت فاروق اعظم دا پیار ہوئے گا ذرا اگلے جملے سننا حدیث دے اج جڑے علی پاک دے نعرے مار میں آکھیا ہوئے سنی جنج علی پاک نہ پیار کردا ہے ماں جمی ہی نہیں ہے کوئی انج دا پیار کر سکے لیکن سننا جناب اعلی اج جڑے اوے علی پاک دے نال پیار کر کے صحابہ نو گالیاں دوے اے علی پاک دے نال محبت کوئی نہیں او بڑا منافق ہے جڑا دل اندر مولا علی دا بغض لے کے زبان دے صدیق صدیق کہندا رہے اوے او منافق ہے جڑا دل اندر صدیق دا بغض لے کے فاروق دا بغض لے کے عثمان دا بغض لے کے زبان تے علی علی کردا پھرے لیکن آ سننا میرے نبی دے جملے حضور نے کی فرمایا ہے او صحابہ حوض کوثر دے میرا علی بھی ہوئے گا ادھر میرے حضور نے فرمایا ومن کان محبا لعلی مبغضا لعثمان لا یسقیہ علی فرمایا صحابہ حوض کوثر دے اگر کوئی ایسا بندہ آئے گا جدے دل اندر علی دا پیار ہوئے گا لیکن او دے دل اندر میرے عثمان دا بغض ہوئے گا فرمایا لا یسقیہ علی علی انہوں پانی پینی نہیں دینا
علی انہوں پانی پین نہیں دینا علی پانی انہوں پین دینا ہے جدے سینے اندر عثمان دا حیا ہوئے گا جدے سینے اندر نبی دے یاراں دا پیار ہوئے گا پھر میں کیوں نہ آکھاں جدا پنج تن نال پیار نہیں جدا پنج تن نال پیار نہیں اینج بازو چوکے کبری آخونا جدا پانچ تنال پیار نہیں او دے کلمے دائت بار نہیں او جڑا چون یاران دا یار پاس دے روڈو لے آلیو او جڑا چون یاران دا یار نہیں او جنت دا حق دار نہیں جڑا چون یاران دا یار نہیں او جنت دا حق حضرت مولا کائنات نے چادر مبارک لئی انہوں پابند لگی ہوئے کسی نے آکے آکھا پیر علی نو چادر بدل نہیں لندے آپ نے فرمایا تینوں پتہ نہیں ہے چادر میں نو دیتی کنے میں سبحان اللہ تینوں پتہ نہیں چادر دیتی کنے میں علی نو علی پاک جی کنے دیتی اکھان جو آنسو بھی جاری ہو گئے کنے دیتی آپ نے فرمایا منو میرے یار عمر دیتی ہے چادر منو میرے یار عمر نے دیتی ہے سبحان اللہ میرے یار عمر نے دیتی ہے اس وجہ تو او سنیوں خدا را آج ساڑیاں صفحہ اندر بھی کئی ایسے بندے آگئے لوٹ کے کھا گئے سنیاں پیسہ سنیاں دا لنگر سنیاں دا یقین منو انہاں گڑیاں بنا لیاں کوٹھیاں بنا لیاں لیکن جدوں حق حلال کرن دی واری آئے تو پیچھے ہٹ گئے چھال ماری تے ڈڈو والا لکھا ادھر چھال ماری تے ادھر لیکن اگلے جملے سننا شان صدیق اکبر دی زبان حضرت زین العابدین دی نواسہ رسول ساڑی نامہ تکے دنے بس آخری جملے چند کلمہ شہادت میں پڑھنے گفتگو موقع نبی پاک دا خون ساڑی گل ہوئے تے نام نبی پاک دی آل دی گل من لے شان صدیق اکبر بزبان حضرت زین العابدین ایک گل صرف ساڑیاں کتاباں اندر ہی نہیں لکھی ایک غیرانیاں کتاباں اندر بھی گل لکھی ہے نہ لینا مناسب نہیں سمجھدا مسلمان بھائیوں اسی تے محبت آلے آنا اسی فرقے والے نہیں تائیں اسی فرقہ واریت نہیں کر دیں اسی جماعت آلے اسی اہل سنت و جماعت آلے لعنت بھیجنا میں فرقہ واریت کیونکہ اسی فرقے والے نہیں اسی جماعت آلے میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھنا لیو اسی جماعت آلے تائیں تے نبی دی آل نال بھی پیار نبی دے سارے اصحاب نال بھی پیار
اسی جماعت والے ہاں میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھنا لیو ذرا جلدی دے نال جملے سننا حضرت امام باقر اس حدیث اس روایت یہ نو روایت فرماندے نے آپ فرماندے نے لوگو جا رجل الی ابی ایک بندہ میرے بابا حضرت زین العابدین دے کول آیا فقال اخبرنی عن ابی بکر او جیڑا بندہ آیا ہے آ کے میرے بابا حضرت زین العابدین کو سوال پیا کردا ہے کدے بارے حضرت ابو بکر صدیق دے بارے آمدہ جی مینوں خبر دیو مینوں معلومات دیو فرمایا کدے بارے آمدہ جی ابو بکر دے بارے ہن سنی نبی دی آل دا فتویٰ کی ہے علی پاک دے پتران دا فتویٰ کی ہے حضرت زین العابدین جدو اس بندے نے آکھیا مینوں صدیق ابو بکر دے بارے مینوں گل پوچھنی ہے مینوں خبر دیو اچھا انہیں نہ صرف ابو بکر ہی لے آئے ابو بکر لے آئے حضرت زین العابدین آندے نے اوے پچھانا لیا آنی صدیق تسالو او صدیق دے بارے ہی پیا سوال کرنا ہے او صدیق اکبر دے بارے ہی پوچھنا پیا ہے انہیں کلا ابو بکر رکھیا ہے نبی دے پتر آندے نے او صدیق دے بارے ہی سوال پیا کرنا ہے اگوں پتہ ہے او بندہ بول کے کی آندا ہے وَتُسَمِّيهِ صدیق بول کے آندا ہے آندا حضور تسی بھی اونا نو صدیق آندے ہو تسی بھی اونا نو کیا صدیق آندے ہو تسی بھی اونا نو صدیق آندے ہو او جڑا بندہ سوال کرن آیا سی او دی نیت اے نیت لے کے پوچھدا پیا ہے کہ مینوں تواڈے نال پیار ہے صدیق اکبر دے نال پیار نہیں لیکن حضرت زین العابدین نے اگوے فرما کے دسیا ہے پوچھنا لیا ساڈا ووٹ بھی ہوئی ہے جدے سینے اندر صدیق دا پیار ہے فاروق دا پیار ہے عثمان دا پیار ہے لیکن میں نبی دے پتر دے جملے اگلے پڑھاں گا حضرت جناب زین العابدین نے جدو اینی گل آکھی ہے اگوں بندہ بول کے آندا ہے او تسی صدیق انہاں نو کہندے ہو حضرت زین العابدین آندے نے اوے تینوں تیری اماں روئے تینوں تیری اماں روئے اوے کنج دی گل پیا کرنا ہے حضرت زین العابدین آندے نے قد سماہ صدیق من ہوا خیر ملنے فرمایا سن لے انہاں نو صدیق کلا میں نہیں میریاں وڈیاں بھی آکھیا ہویا ہے اونا نو صدیق کلا میں نہیں میرے بڑیاں بھی آکھیا ہویا ہے ہن سنیا جے حضرت امام حسین دے پتر دا فتویٰ اوے اج دے مفتی دا فتویٰ نہیں ہے سیالکوٹ دے مفتی دا فتویٰ نہیں لاہور دے مفتی دا فتویٰ نہیں کراچی دے مفتی دا فتویٰ نہیں اے خون رسول نسل بطول حضرت زین العابدین دے جڑے اگلے جملے نے اوہ سنیا ساری تقریر یاد روے یا نہ روے پر اے جملہ میرا یاد رکھنا لطف لینا دل دی تختی دا لے کے لے جانا حضرت زین العابدین اس بندے نو پتہ ہے کی آندے نے سن لے ساڈا ووٹ ہو نہیں جدے سینے اندر صدیق دا بغض ساڈا ووٹ ہو نہیں جدے سینے اندر فاروق دا بغض ساڈا ووٹ ہو نہیں جدے سینے اندر عثمان دا بغض اے آخری جملے سننا بڑی توجہ حضرت زین العابدین آندے نے اذهب فاحب ابا بکر و عمر حضرت زین العابدین آندے نے اوے سوال کرنا لیا اوے جا چلا جا اپنے دل صدیق دی بھی محبت بسا لے حضرت فاروق دی بھی محبت بسا لے اوے قیامت والے تو جتھے پھسے گا شرط وے تیرے دل اندر ابو بکر دا بھی پیار ہوئے گا حضرت عثمان دا بھی پیار ہوئے گا حضرت عمر دا پیار ہوئے گا فرمایا
फरमाया क़यामत वाले दिन जिथे फस जाएगा रब जाने या ज़ैनुल आबिदीन जाने। फरमाया फिर मेरा काम है तेनों नगाना, लेकिन शरत तेरे सीने अबू बकर दा भी प्यार होना चाहिए, फारूक आज़म दा भी प्यार होना चाहिए। ताई ते मैं आना बन यार नबी दे दो चार बंदे रह गए ने बन यार दा बन यार नबी दे यारा दाए फैसला पंजाते 12 दाए फैसला पंजाते 12 दा बन यार दाजे शक हो सीते चल मदीने, जे शक हो सीते चल मदीने। जे नहीं गया तो फिर पैसे खर्च कर जहाज की टिकट ले मदीने पहुंच। जे शक हो सीते चल मदीने। ओ जेड़ी मस्जिद नबवी है, जेड़ी मस्जिद नबवी दी शुरू वाली जमीन सी, जरा पता करना जमीन खरीदी किन्ने में? ओ जमीन मेरे पीर अबू बकर ने खरीदी सी। फिर मस्जिद नबवी होर वसी करन दी वारी आई। फिर जेड़ी अगली जमीन खरीदी गई है ओ जमीन हजरत उस्मान ने खरीदी है। जे शक हो सीते चल मदीने, जे शक हो जो बंदे रह गए ने, जे शक हो सीते चल मदीने। जावे गले चोर मिजारा दा बन यार नबी दे। हजरत ओ मेरे नबी दे पुत्र फरूक आदम दा दौर दे सारे मदीने दे बच्चियां च कपड़े तकसीम कीते। नबी दे पुत्रां नूं कोई कपड़ा नहीं दिता। दुआ पुत्रां ने जाके ना बाबे अली को आख्या अब्बा जी सानू तो कोई सूट नहीं दिता। हजरत उमर ने मदीने दे बच्चे तकसीम हो गए ने। अली पाक पुत्रां नूं पकड़िया ते आ गए। अमीरुल मोमिनीन जी मदीने दे बच्चों कपड़े दिते जे? आपने आख्या जी अली। फरमाया हसन नूं नहीं दिते, हुसैन नूं नहीं दिते। हज़रत फरूक आदम दा पता की जवाब सी? आंदे ने या अली जेड़े मदीने दे बच्चों कपड़े दिते सन वो कपड़े आम सन ते नबी दे पुत्र खास सन। बंदा यमन भेजिया ते नबी दे पुत्रां वास्ते चंगे कपड़े लैके आएगा। यमन च बंदा आया, फरूक आदम ने कपड़े पकड़े सीधे मौला अली दे बूहे ते, सीधे फरूक हजरत मौला कायनात दे बूहे ते जाके आख्या जी अली ए अली पाक जी सूट लैके आया उमर नबी दे पुत्रां से। मौला अली ने सूट पकड़े। फरमाया उमर नहीं जे जाना उन्नी देर, उमर इत्थे रुकेगा। उमर जी गल की है? फरमाया नबी दे पुत्रां नूं सूट पवा के तेरे सामने ले आओ। जो नबी दे पुत्र सूट पा के सामने आए फरूक आदम देख के आंदे ने ओ नबी दे पुत्रो उमर नूं अपनी औलाद नालों ज्यादा प्यार तुहाडे नाल है, तुहाडे नाल है। लेकिन उन्हां मैनू खुशी अपने पुत्र दे नए कपड़े पान ते नहीं सी होनी जिन्नी अज खुशी नबी पाक दे पुत्रां दे नए कपड़े पान ती हुई। मेरे आका करीम ओ सहाबा दा रुहमाओ बैनहुम ए आपो च प्यार मोहब्बत सी। बेड़ा गरक हो जे उन्हां लोकां दा जिन्हां मिंबरां ते बैठ के दुश्मनियां बयान कीतियां सहाबा अहले बैत दियां जी, तरीक पढ़ पढ़ के लोकां नूं गुमराह कीता। ओ जिथे दुश्मनियां होण उत्थों रिश्ते ले दे नहीं जांदे। हजरत इमाम जाफर सादक इमाम ही मन्ने तो फिर वेखना हस्ती कौन है जिन्हां दे नानके अबू बकर सदीक हल ने, दाद के मौला अली हल ने जी। रो मेरे आका हजरत अबू हुरैरा कहंदे ने एक दिन असी चले हजूर नाल सैयदा पाक दे घर दे कोलों दी गुजरे।
رون دوہاں نواسیاں دے رون دی آواز آئی. حضور واپس کار آئے. زہرا پتر کیوں روندے نے؟ عرض کی تھی پیاس لگی ہے بابا جی، کار پانی کوئی نہیں. سیدہ پاک پردے دی دوسری جانب نے فرمایا لیاؤ زہرا منو، حسن منو دیو. حسن آقا میرے آقا دی گوچ چاہے. ان ذرا سننا جملہ دل کیتا سبحان اللہ. میرے نبی نے اپنی زبان حسن آقا دے منہ وچ رکھ چھڑی. زبان چوسی نواسے نے، پیاس بوجھ گئی. فرمایا زہرا اے لو تے حسین پھر مینوں دیو. حسین آقا آئے. جناب آقا میرے آقا نے زبان چسائی، زبان چسا کے ان حسین آقا بھی وہ پیاس بوجھ گئی. ایمانداری نہ دسنا کی شان ہونا دی جنہاں نو نبی زبان چساندے رہے، کی شان ہونا دی جنہاں نو میرے نبی زبان چساندے رہے نے. میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھنا لیو تائیں تے سنی گلی گلی جا کے ہر کچھے جا کے نبی دے پتران دا ذکر کر گئے. اے کوئی آمدہ رسول نالا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ہے. ذرا حسینی بن کے سینے دا زور لا کے رل کے سارے پڑھو نا. پھر میں چند کلمہ شہادت پڑھا. رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ہے. رسول نانا بابا علی حسین کی ہے. رسول نانا حسین کی ہے. رسول نانا بابا علی ہے اجے بھی پوچھنے حسین کی ہے. اے ماں حسین دی نبی دیتی ہے اجے بھی پوچھنے حسین کی ہے. کودے نبی وچ حسین پلیا ہے تیرا سونا امام جلیا. پھر حسین پانجد حسین پانجد جدہ ہاتھ سلامت اندر آلے تے باہر آلے حسین آقا دا نہ لینا. حسین پانجد حسین پانجد دا پنجمہ جی ہے اجے بھی پوچھنا